जत से रहा तेरा ही तिलारिया जा शिद्दत से रहा तेरा ही तिलारिया जा शिद्दत से कहीं से शुनीद हो जाए वो आ रहे हैं यहाँ आज ईद हो जाए। अजल भी आए जो आशिक तो उससे कह दे बस इतना ठहरे हमें उनकी दीद हो जाए। जिसे हो रहा है तेरा इंतजार शिद्दत से हो रहा है तेरा इंतजार आजा शिद्दत से हो रहा है तेरा इंतजार आजा। अजरे रिसालत मा भोना وقفوهم انهم مسؤولون سوال اجر رسالت باب ہونا ہے حضور دی کو ابھی بے نقاب ہونا ہے علی کا بیٹا زمانے میں آنے والا ہے ابھی تو باغ صدق کا حساب ہونا ہے ہو رہا ہے سلامت رہو تو زی تشریح نہیں ڈائریکٹ شیر پڑھ دینا ہر سنت چادر ہے ظلمات کی گھٹائے ہر سنت چادر ہے ظلمات کی گھٹائے بدلے بھرپور ہے جفائے باہر میں امامت کے تاجدار آ جائے باہر میں امامت کے بس سمجھ لو یہ امام وقت کی آواز ہے بھائی جان دیکھو بھائی جڑے تساں صحیح آزادے ہو تہاڈی تے گل ہی ہو رہے اساں امتیاں تاں علی ولی اللہ بھی انہاں مولویاں دے آکھے تے پڑھیا ہا اساں انہاں دے مولویاں دے آکھے تے پڑھیا شاہ جی چار ساڑھے چار سو سال ہو گئے مولویاں سانوں آکھیا بھی اذان چلی ولی اللہ آکھو ثواب ہے ٹھیک ہے ضروری ہے ٹھیک ہے انہیں آخر تشدد پڑھو اصا پڑھنا شروع کر ساڑھے چار سو سال ہو گئے اج ہوں تے مولوی آ دن یہ بھی نہ کرو یہ بھی نہ کرو مستحب ہے تیمنن ہے تبرزکن ہے ایک شعر اس سلسلے کا پڑھنا چاہنا اس سلسلے کا ایک شعر پڑھنا چاہنا Thank you.
پڑھ دینا جی ضرور پڑھ دینا लोगा दिन इस दौर च तलवार की हैसियत क्या है यह सारिया बंदूक शंदूक काम करना खत्म कर दे भाई जान 60,000 शिया दे आलिम कतल करे सी मासूम वाजिबुल कतल हां अगर गलत गल की हो करबला और कूफे के दरमियान खून का दरिया बासी سرکار تشریف گنا سے مومنین دا حالاؤں سی حد نگاہ تک بلکہ اس تو بھی اگے مومنین دا حالاؤں سی بھائی جان خدا پاک دی قسم سرکار نی قائم آل محمد نی سرکار نو اپنے جد بزرگوار دا ذکر بڑا پسند ہے مولا جڑا تشریف گنا مومنین دا حالا تارے گرد ہوئے اس ناچیز دی ایک عرض ہوئے میری ایک تمنا ہے عاشق کی جاگیری ہے غازی کی حاضری ہو ایک تمنا ہے میری عاشق